جی میرے سوشل میڈیا والے تمام دوستاں بھراواں نوں بندہ ناچیز حق نواز کھرل دی طرفوں محبت بھریا سلام۔ تے جناب میں جا رہیا سی گڑھ فتح شاہ، تے راہ اک رستے تے رکیا تے میرا دل بنیا کہ دوستاں دی نذر چند دوہڑے کہ تک ٹھاٹھ بیگانیاں بختاں دی، اسی کون تے کیہڑے ہو گئے۔ او بھل وعدے توڑ نبھاون دے، ٹھگ باز پریڑے ہو گئے۔ ہاں سجن آ ساڈا بانہہ دشمن دی، ساڈے نال بکھیڑے ہو گئے۔ او ڈھلی دیگر اپنیاں غیراں وچ، آپوں خیال نکھیڑے ہو گئے۔ کہ تسی دامن نپ کے غیراں دے، بنے ہو بھائیوال کناں دے۔ او بڑی خوشیاں نال نبھیندے پئے ہو ہر دن تے سال کناں دے۔ تے ساڈے پیار پریت نوں بھل بھل کے ہو دلبر نال کناں دے۔ او میں خیال نوں خیال تہاڈے ہن، تہانوں ہور خیال کناں دے۔ کہ میرے صدق دا عالی شان محل نفرت دے زلزلے ڈھا چھڈیا اے۔ دوہرے واہ کے حال بے وسیاں دے، اتوں غربت فیر کرا چھڈیا اے۔ تے متاں پا کے انا مجروح ہووے، دے سک نوں صبر دا پھاہ چھڈیا اے۔ اوہنوں ونج کے قاصد دس چھوڑیں، تینوں عاقب ذہن توں لاہ چھڈیا اے۔ کہ ساڈا نہ بن نہ بن زندگی ساری، اساں تیں دا ہو کے جی لینا اے۔ او صبراں دی سوئی نال بالآخر پھٹ زخمی جگر دا سی لینا اے۔ تے تیرا دتا ہویا زہر وچھوڑے دا، اکھیں نوٹ کے قاسم پی لینا اے۔ او کدی راہ تے ٹکریں ہس پیا کر، تیتھوں ہور غریباں کی لینا اے۔ یا رب اکبر تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای۔ او گھٹ دتی ای ہستی کوئی گل نہیں، پر دل شاہ دے نال دا دتا ای۔ تے کدی عاقب شکوہ نہیں کیتا، جیڈا وقت زوال دا دتا ای۔ او تیرا اے نہیں شکر ادا ہوندا، مینوں سجن حلال دا دتا ای۔ کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندن۔ او بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ تے اس دور وچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندن۔ او جیہڑا غیر دے وار توں بچ جاوے، اوہنوں اپنے یار مرا دیندن۔ رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گئے آں۔ او متاں حشر دے دینہہ وی نہ ٹکرے، تائیں ڈر کے توڑ آ گئے آں۔ تے توں وی قاسم ہن نروار نہ کر، چپ کر کے توڑ آ گئے آں۔ او اوہدی قسم آئی جیندیاں نہیں ملنا، اسی مر کے توڑ آ گئے آں۔